الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء حق أهل سنته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. میرے نبی پیارے نبی، ہے مرتبہ بالا تیرا۔ میرے نبی پیارے نبی، ہے مرتبہ بالا تیرا، جس جا کوئی پہنچا نہیں، دیکھا وہاں تلوہ تیرا۔ میرے نبی پیارے نبی، یا سرور دنیا و دین، تجھ سا نبی کوئی نہیں، بعد از خدا ماہ مبیں، ثانی نہیں واللہ تیرا۔ میرے نبی پیارے نبی۔ اور بڑا پیارا شعر سماعت کرو۔ خیرات دیتا ہے خدا ہر وقت تیرے نام کی۔ خیرات دیتا ہے خدا ہر وقت تیرے نام کی، جس کو ملا جو کچھ ملا، جتنا ملا صدقہ تیرا۔ جس کو ملا جو کچھ ملا، جتنا ملا صدقہ تیرا۔ میرے نبی پیارے نبی، تیرا سراپا یا نبی تفسیر ہے قرآن کی۔ تیرا سراپا یا نبی تفسیر ہے قرآن کی۔ واللیل موطاہا جبیں، والشمس ہے چہرہ تیرا۔ واللیل موطاہا جبیں، والشمس ہے چہرہ تیرا، میرے نبی، پیارے نبی۔ یا مجتبیٰ، یا مصطفیٰ، بھر دیجیے کاسہ میرا۔ یا مجتبیٰ، یا مصطفیٰ، بھر دیجیے کاسہ میرا، کر دو کرم، رکھ لو بھرم، سائل ہوں میں ادنیٰ تیرا، میرے نبی، پیارے نبی۔ اے وارثِ ارض و سما، نظرِ کرم بر حالِ ما۔ اے وارثِ ارض و سما، نظرِ کرم بر حالِ ما، دیکھے نیازی پھر شاہا وہ گنبدِ خضرا تیرا، دیکھے نیازی پھر شاہا وہ گنبدِ خضرا تیرا، میرے نبی، پیارے نبی، ہے مرتبہ بالا تیرا، میرے نبی، پیارے نبی۔ قابلِ صد احترام دوستو، بزرگو، نوجوان ساتھیو، اللہ کریم جل شانہ دی حمد و ثنا توں بعد امام الانبیاء، سید الانبیاء، والضحیٰ دے مکھڑے والے، واللیل دیاں پیاریاں سوہنیاں زلفاں والے احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ آقا دی خدمت دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرن توں بعد اللہ تعالیٰ دا جتنا بھی شکر ادا کریے کم ہے۔ رب تعالیٰ نے اک زندگی دی نعمت عطا فرمائی، اس دے اندر اتنا اضافہ فرمایا جے اک ہور جمعہ پڑھنا پڑھاونا نصیب ہو گیا۔ دعا ہے اللہ تعالیٰ تمام نوں وقت دے نال، ٹائم نال جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ او پچھلے بھائی دوویں چلا دے، دوویں چلا دے، اگلے بند رہن دے، پچھلے چلا دے۔ اچھا۔ بات کافی عرصے توں سیٹنگ نہیں سی ہو رہی۔ اک موضوع میرے ذہن چ ہے سی، بہت عرصہ پہلے میں اک دفعہ بیان کر چکیا ہاں۔ ایسا موضوع کہ جیہڑا خاص کر کے اہل سنت دی پہچان ہے۔ انج کہہ لو، پتہ کرنا ہووے بس سنی کیہڑا تے غیر سنی کیہڑا۔ بلکہ پچھے توں جدوں مشرف دور سی، اودوں تاں پہچان ہی ایہہ سی کہ درود آلے کیہڑے نیں تے برود آلے کیہڑے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دی، سرکار دی بارگاہ وچ درود و سلام پڑھنا۔ ان اللہ و ملائکتہ، پہلے میں اللہ۔ قرآن پاک 22واں سپارہ، نص قطعی، کوئی تفسیر نہیں، سادہ جیہا ترجمہ قرآن پاک دا، پہلے میں اللہ، و ملائکتہ، پھر میرے فرشتے، میرے ملائکہ۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی۔ درود پڑھدے نیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات دے اُتے۔ اچی کہہ دیو۔ کہ کون کہہ رہیا؟ اللہ کہندا اے، پہلے میں اللہ، پھر میرے ملائکہ، میرے فرشتے کی کردے نیں؟ نبی پاک دی ذات دے اُتے درود و سلام پڑھدے نیں۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والیو، رب ایتھے بے ایماناں نہیں جی بلایا، یا ایھا الناس نہیں کہیا، ایمان والیاں نوں کہیا، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والیو، تسی وی نبی دی ذات تے درود وی پڑھو تے سلام وی پڑھو۔ سمجھدار لوک بیٹھے ہو، استاد صاحبان بیٹھے نیں، بچیاں نوں پڑھاؤن والے، جنہاں ساری زندگی اسے سلسلے چ گزاریا۔ قرآن پاک دی کسے تفسیر وچ ایہہ قید کوئی نہیں لائی۔ رب نے آکھیا کہ محبوبا، تیری ولادت ہوئی، 40 سالاں بعد توں اعلان نبوت کیتا، پھر میں درود پڑھنا شروع کیتا۔ سمجھ آئی یا نہیں آئی؟ پھر بولدا۔ تیری ولادت باسعادت ہوئی، 1,24,000 پیغمبر کم و بیش یا 2,24,000 پہلے گزر گئے، پھر تیری ولادت باسعادت ہوئی، تینوں میں آخر الزمان نبی بنا کے بھیجیا، خاتم النبیین دا تاج دے کے بھیجیا۔ 40 سالاں بعد محبوبا توں اعلان نبوت کیتا، پھر میں درود شروع کیتا۔ قرآن دے اندر ایہہ لفظ ہے۔ رب اعلانیہ فرمایا، پہلے میں اللہ تے میرے ملائکہ۔ ہن یا تے رب تے کوئی قید لاوے کہ رب ہے کدوں دا۔ بڑا سادہ جیہا، سمجھن واسطے بڑی بات ہے۔ رب نے کہیا، میں اللہ، باہر نوں، باہر نوں جی، باہر نوں، باہر نوں، دروازہ کھولو۔ پھر میرے فرشتے، قید کوئی نہیں کہ محبوب دے اعلان نبوت توں بعد ایہہ سلسلہ شروع ہویا، یا ایہہ قید ہووے محبوب دی ولادت باسعادت توں بعد ایہہ سلسلہ شروع ہویا۔ نہیں، رب نے اعلانیہ کہیا، پہلے میں اللہ۔ ہن رب دے اوپر وی قید۔ لفظ میں، توں، کوئی شے نہیں، رب پھر بھی ہے۔ پھر میرے ملائکہ کی کردے نیں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود و، بولو بولو، درود و۔ پتہ ایہہ لگا کہ کوئی شے نہیں سی، محبوب تے درود و سلام ہے سی۔ نہ زمین، نہ زمان، نہ جن، نہ ملک، نہ فرشتے، نہ انسان، کوئی شے نہیں۔ کیوں؟ رب آہدا ہے، پہلے میں اللہ، پھر میرے فرشتے۔ پتہ ایہہ لگ گیا کہ پہلے اللہ درود و سلام پڑھدا ہے محبوب پاک، پھر فرشتے پڑھدے نیں۔ ہن اگر پچھے جائیے، بہت سارا وقت چاہیدا، جمعے دے وچ ٹائم بہت مختصر ہوندا ہے۔ رب دا اعلان ہو گیا، پہلے میں اللہ، پھر میرے فرشتے، پھر سب توں پہلے انسان آدم، نسل انسانیت دا بابا آدم۔ کچھ بندے کہہ دیندے نیں درود فیصل آباد دا ہے، درود فیصل آباد دا ہے۔ فیصل آبادوں درود شروع ہویا۔ اللہ غریق رحمت کرے، درجات سیدی حضور محدث اعظم پاکستان مولانا محمد سردار احمد رحمۃ اللہ علیہ، تے کئی انہاں ول منسوب کر چھڈدے۔ ایہہ مولوی سردار نے درود شروع کیتا۔ سنو، سنو، جتھوں نسل، میں پہلے اللہ دا اور فرشتیاں دا بیان کیتا قرآن چوں، جتھوں نسل انسانیت دی ابتدا ہوئی، پہلا انسان کون؟ بولو بولو، آدم۔ پہلا انسان، نسل انسانیت دا باپ آدم، پہلا نبی آدم۔ تخلیق آدم ہو گئی، تخلیق آدم ہوئی، آدم کلا۔ ایہہ میں تخلیق آدم اک موضوع پچھے میلاد شریف چ بیان کر چکیا۔ آدم کلا بن گیا۔ رب آکھیا، میں آدم نوں سوہنی صورت وچ پیدا کیتا۔ ہن رب ہتھاں توں پاک ہے، لیکن رب نے کہیا، میں آدم نوں ہتھاں نال بنایا۔ ایہہ سمجھاؤن لئی سی کہ میں ہتھاں نال بنایا۔ آدم بن گیا۔ آدم نے اپنے آپ نوں کلیاں محسوس کیتا، یا اللہ، میں کلا۔ آدم تے نیند طاری ہوئی، جنت وچ نیند نہیں ہے، جنت دے وچ نیند طاری ہوئی۔ آدم دی کھبی پسلی وچوں اماں حوا پیدا ہوئی۔ کھبی پسلی وچوں اماں حوا پیدا ہوئی۔ جنس نے جنس نوں ویکھیا، انسان نے انسان نوں ویکھیا، بابے نے ہتھ اودھر کیتا۔ رب نے فرمایا، آدم، کی کرن لگا؟ یا اللہ، ایہہ میری جنس ہے، مینہ دے۔ ایہہ میری جنس ہے، مینہ دے۔ ساریاں سیرت دیاں کتاباں بھریاں پئیاں نیں۔ مینہ دے۔ رب نے فرمایا، انج تے نہیں نا، پہلے ایہدے نال نکاح کر۔ پہلے ایہدے نال، بولو سہی، پہلے ایہدے نال۔ ویکھو رب دا نظام ویکھو، اک کڑی ہے، اک منڈا ہے۔ اج وی لڑکی ہے، لڑکا ہے، کڑی ہے، منڈا ہے، جا رہے ہیں، ہر بندہ انہاں نکاح، شک دی نگاہ ہے، ایہہ کڑی کنہاں دی، ایہہ منڈا کنہاں دا؟ صرف تن کلمے نیں، ایجاب قبول ہو گیا۔ اوہ بھاویں دنے ٹرن، بھاویں رات ٹرن، کوئی انہاں پچھ سکدا؟ بولو سہی۔ ویکھو حلال حرام دا فرق ویکھو، صرف تن کلمے نیں، تن لفظ نیں، قبول، قبول۔ ہن اوہی باپ اور بھرا جیہڑا کہ بیٹی جا رہی غیرت دی وجہ توں یا مر جائے گا یا مار دے گا، اوہی باپ اور بھائی غیرت دے نال، عزت نال بیٹی دا ہتھ دے رہے۔ ایہہ قبول، نکاح کیسی چیز ہے؟ رب نے کہیا کیوں؟ پہلا ساڈے ماں باپ نکاح، ابتدا ہی نکاح ہے۔ ابتدا کی ہے؟ بولو، بولو، ابتدا کی ہے؟ ساڈے ماں پیو دا نکاح ہویا ہے۔ آدم، ایہدے نال نکاح کر، پھر ہتھ لائیں۔ یا اللہ، کیویں نکاح؟ فرمایا، ایہدا حق مہر دے۔ ایہدا حق مہر دو، سونا کوئی نہیں، چاندی کوئی نہیں، ہیرے جواہرات، پیسہ، روپیہ، ڈالر، پاؤنڈ، کوئی شے نہیں، کوئی شے نہیں۔ یا اللہ، کی حق مہر دیاں؟ رب فرمایا، انج کر آدم، اک روایت وچ 10 واری، دوجی روایت چ 20 واری۔ انج کرو، میرے یار تے 10 واری درود و سلام پڑھ، تیرا حق مہر ادا ہو جائے گا۔ پتہ اے لگا، ساڈا بابا ٹریا، ساڈا بابے دی تخلیق ہوئی، ساڈی ماں حوا نال نکاح ہویا، اودوں دا درود ہے۔ درود اودوں دا چلدا آ رہیا۔ ایتھے بابا کوئی نہیں، اماں کوئی نہیں، فرشتے ہن۔ رب آہدا اے، میرے ملائکہ درود و سلام پڑھدے نیں، ملائکہ کوئی نہیں، رب توں موجود ہے، رب دے اوپر قید کوئی نہیں۔ رب کہندا اے، پہلے میں اللہ۔ پتہ اے لگا، کجھ نہیں، درود و سلام ہے۔ پھر نسل انسانیت دی ابتدا ہوئی، پھر درود و سلام شروع ہویا۔ ساڈے ماں باپ دا نکاح، حق مہر، میرے آقا دی ذات تے درود و سلام۔ پھر بابا آدم زمین تے آ گیا، اماں جان زمین تے آ گئیاں۔ پھر آدم دی توبہ قبول ہوئی اسے ناں دی وجہ دے نال۔ پھر آدم نبی 1000 سال دی زندگی گزارن توں بعد آدم نبی دنیا توں جان لگا، اپنے وارث نوں کول بلا لیا۔ وارث کون ہے؟ پتر تے سارے وارث ہوندے نیں، دھیاں وی وارثاں وچ آندیاں نیں۔ پہلا انسان آدم ہے، پہلا انسان آدم ہے، پھر وارث اک کیویں ہویا؟ باقی جائیداداں دے وارث نیں، نبوت دا وارث اک ہے، جنہوں جناب شیث کہندے نیں۔ علم دا وارث اک ہے، نبوت دا وارث اک ہے۔ ہن اوہ دن پانی لے آؤ۔ نبوت دا وارث اک ہے، علم دا وارث اک، پتر شیث نوں کول بلا لیا۔ آ سیرت دیاں کتاباں پڑھو، سیرت دیاں کتاباں، سیرت دیاں کتاباں پڑھو۔ جس ویلے آدم نبی نے پتر شیث نوں کول بلا لیا، سننا، بڑے محبت نال سننا، درود و سلام پڑھن والیو، سنو، ساڈا بابا اپنے پتر نوں وصیت کی پیا کردا ہے؟ پتر شیث۔ جی بابا۔ کہیا، میری نبوت دا وارث توں ایں، میرے علم دا وارث توں ایں۔ بابا، حکم ہووے۔ کہیا، پترا، آخری ٹائم آ گیا، میں دنیا توں جان لگا، میری اک وصیت یاد رکھیں۔ بابا بولو، بابا بولو، کی کہنا چاہندے ہو؟ کہیا، جس رب دی حمد و ثنا کریں، نال محمد تے درود پڑھ لیا کریں۔ ایہہ ہن دوجا نبی جے، پہلا نبی آدم، انسانیت دا باپ آدم۔ درود شریف کوئی معمولی چیز تے نہیں۔ ہن پتر دا سوال، بابا اوہ کون ہے؟ بابا اوہ کون ہے؟ امام، ہور سیرت کتاباں امام زرقانی دے حوالے نال بیان کر کہ آ پتر ہوئے گا میری اولاد وچوں، آخر الزمان نبی ہوئے گا، رب دا محبوب ہوئے گا۔ ہن پتر دا اگلا سوال، بابا تساں جانیا کیویں؟ بابا تساں پہچانیا کیویں؟ سنو، بابا آدم کہندا ہے، پتر شیث، اللہ کریم نے جسے مینوں پیدا کیتا، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً دا تاج ملیا، جسے میرے وچ روح آندی گئی، میں سر سجدے وچ رکھیا، میں سجدیوں سر چکیا، عرش اعظم تے نگاہ گئی، رب دا نام موجود ہے، رب دے یار دا وی نام موجود ہے۔ ہن غور کرو، پہلا انسان آدم ہے۔ آدم کہندا ہے، میں نگاہ چکی، رب دا نام موجود، رب دے یار دا نام۔ حالانکہ انسان پہلا آدم ہے۔ اے ہر مسئلہ سمجھ وچ آن والا ہی نہیں۔ آ توجہ کرو پتر شیث، اللہ کریم نے میں جنت وچ قیام دتا، میں جنت دے محل ویکھے، رب دا نام موجود، رب دے یار دا وی نام موجود۔ میں جنت دے درخت ویکھے، درختاں دے پتر ویکھے، رب دا نام موجود، رب دے یار دا نام موجود۔ پتر میرے کولوں بھل ہو گئی، میں زمین تے آ گیا، میں 300 سال رلنا، میری توبہ قبول نہ ہوئی، میری توبہ قبول نہ ہوئی، میں 300 سال روندا رہیا۔ رب کہندا ہے، فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم۔ رب قرآن وچ کہندا ہے، اساں آدم نوں کجھ کلمے سکھائے۔ کجھ کلمے کینے سننا؟ قرآن کہندا ہے، اساں سکھائے۔ کہیں؟ رب سکھائے۔ قرآن دے وچ کلمے کی نے؟ آدم نبی روندے پئے نے، کعبہ شریف ہے، اکھاں بند نے، آدم نبی نے ہتھ چکے ہوئے نے، یا اللہ معافی دے، یا رب، یا اللہ معافی دے، یا اللہ غلطی ہو گئی معافی دے، یا اللہ، یار محمد دا واسطہ ای معافی دے دے۔ آدم نبی نے وسیلہ، یا رب بحق محمد لما غفرت لی، یا اللہ یار محمد دا واسطہ معافی دے دے۔ رب فرمایا، جبریل۔ جی رب جلیل۔ فرمایا، آدم روندا پیا ہے، اکھاں بند نے۔ توجہ، اکھاں بند، ہتھ چکے۔ دعا ختم کرے، ہتھ چہرے تے لیاوے، اکھ کھولے، حوا سامنے کر دیویں۔ یا اللہ، 300 سال آدم رلنا، توبہ قبول نہیں کیتی۔ اج خیر ہے۔ رب فرمایا، جو نے اوہدا ناں لے لیا، جدی میں موڑنی کوئی نہیں۔ رب کی کہندا ہے؟ فتلقى آدم من ربه كلمات فتاب عليه۔ اساں آدم نوں کجھ کلمے سکھائے۔ پتہ اے لگا، رب نے آدم دے دل وچ گل پائی، میرے یار دا وسیلہ دے۔ پتر شیث، میری توبہ قبول ہو گئی۔ اس دن دا میں وظیفہ بنایا ہویا ہے، میں رب دا وی ذکر کردا، یا رب دے یار تے وی درود۔ بولو بولو درود۔ بولو بولو درود۔ پتہ اے لگا، پہلا انسان آدم، درود محبوب تے اودوں دا پڑھیا جا رہیا۔ درود محبوب تے بولو، ہر نبی درود پڑھدا رہیا، ہر نبی سرکار تے درود پڑھدا رہیا، ہر نبی درود و سلام میرے نبی دی بارگاہ وچ پیش کردا رہیا۔ آ سنو، جیہڑا درود پڑھے ملدا کی ہے؟ درود شریف جیہڑا پڑھے ملدا، کوئی عام راوی نہیں، مولا علی۔ بولو بولو مولا۔ سرکار فرمایا، جدا میں مولا اس دا علی مولا۔ مولا علی کہندے، سرکار تشریف فرما، میرے نبی نے فرمایا، جیہڑا فرض حج کرے، کیہڑا فرض؟ اکو ہے، باقی نفلی نے، فرض حج اک ہی ہے۔ فرض حج کرے، اس توں بعد اک جنگ غزوے وچ شامل ہووے، اللہ کریم اوہنوں 400 حج مقبول دا ثواب دے گا۔ کرنے کی نیں؟ دو کم، پہلے فرض حج کرنا ہے، فیر اک جنگ وچ۔ مولا علی کہندے نیں، کجھ ایسے سن غریب جنہاں کول حج جوگا خرچہ نہیں سی، اور اج وی اس طرح ہی ہے۔ غریباں دا کہہ لو دل چ آئی کہ نہ تاں اسی حج تے جا سکدے ہاں، کجھ جانوں ماڑے جیہڑے جنگ تے نہیں جا سکدے، کجھ حج تے نہیں جا سکدے، کجھ جنگ تے نہیں جا سکدے۔ بارگاہ رسالت وچ آ گئے، سوہنیا، نہ حج کر سکدے ہاں، نہ جنگ تے جا سکدے ہاں، اسی تاں ثواب توں محروم۔ تو تہانوں پتہ ہے سرکار رحمت للعالمین۔ سرکار نے غلاماں دی گل سنی۔ علی پاک کہندے نیں، سرکار نے فرمایا، غلامو، جیہڑا اک واری، کنی واری؟ اک واری محبت نال میں محمد کریم تے درود و سلام پڑھے، اللہ کریم نوں 400 غزوات دا ثواب دے گا۔ کنیاں دا جی؟ 400 غزوات، اک غزوے دا ثواب 400 حجاں دے برابر ہوئے گا۔ کنیاں دے؟ 400 حجاں دے برابر اک غزوہ، 400 غزوات دا ثواب۔ 400 نوں 400 نال ضرب دے دو، 1,60,000 حج دا ثواب۔ درود شریف کنی وار پڑھنا؟ اک وار۔ اک معمولی عبادت تے نہیں، کوئی معمولی عبادت تے نہیں۔ آ ہنے نا تھوڑی دیر قبل میں اک دیوبند مسلک دی کتاب ہے، اس دا مطالعہ پیا کردا ساں۔ آ ہنے تھوڑی دیر جمعے توں پہلے انہاں کہیا کہ اک حدیث پاک پہلے لکھی کہ جس بندے کول صدقہ خیرات کرن جوگے پیسے نہ ہون، صدقہ خیرات، زکوٰۃ دین جوگے پیسے نہ ہون۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ توں روایت کردے کہ سرکار نے ارشاد فرمایا، او درود شریف انج پڑھے، انج درود شریف، اللہم صل علی محمد و آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ایہہ درود شریف پڑھ کے اگے کہوے، یا اللہ، میں درود پڑھدا اس نبی تے جیہڑا رحمت بن کے آیا اے۔ میں سلام بھیجدا اس نبی نوں جیہڑا رسول بن کے آیا اے۔ یا اللہ، رحمت برسا مومن مرداں تے، مومن عورتاں تے۔ یا اللہ، رحمت برسا مسلمان مرداں تے، مسلمان عورتاں تے۔ مولوی صاحب لکھدے نیں، لوکو، جیہڑا درود پڑھ کے آ دعا منگے، سمجھو تاں صدقہ وی ہو گیا، زکوٰۃ وی ہو گئی۔ ایہہ ہن میں تھوڑی دیر قبل پڑھدا سی پیا، دیوبند مسلک دی کتاب۔ ہن وکھری گل اے، کوئی نہیں جے مندا۔ بلکہ انہاں اتھوں تک لکھیا، مولوی صاحب لکھدے نیں، کہندے نیں علماء دا اختلاف اے کہ درود پڑھنا افضل اے یا صدقہ خیرات کرنا افضل اے۔ کہندا علماء دا اختلاف اے، لیکن اگے لکھدا، کہندا میرا عقیدہ ایہہ ہے، درود پڑھنا افضل اے۔ درود پڑھنا افضل اے۔ کیوں؟ اگے انہاں اگے فیصلہ وی لکھیا۔ انہاں کہیا اس لئی افضل اے، صدقہ دیں گا، خیرات دیں گا، اک بندے نوں ثواب، اک بندے نوں فائدہ۔ صدقہ خیرات دا کنے؟ اک بندے نوں فائدہ۔ اک بندے جنہوں مثلاً پیسہ مل گیا، چار پیسے مل گئے، اوہنوں فائدہ ہو گیا۔ کہندا لیکن درود ہووے، جیہدا پڑھن والے نوں فائدہ، ایہدی برکت اینی، ایہدیاں برکات اینیاں، ساری مخلوق نوں فائدہ۔ کیوں؟ میرے نبی نے ارشاد فرمایا، میرے نبی نے ارشاد فرمایا، دلائل الخیرات دے اندر علماء لکھدے نے، سرکار نے ارشاد فرمایا، جس ویلے بندہ درود و سلام پڑھدا اے، اوہدے منہ وچوں درود و سلام نکلدا اے، اک بدل دی صورت بن جاندی اے۔ او بدل جس ویلے پھیلدا اے، ہن تہانوں پتہ اے بدل کنا کنا پھیل جاندا، پھیل کے پرندے دی شکل بن جاندی اے۔ میرے نبی نے ارشاد فرمایا، اس پرندے دا 70,000 بازو ہوندا اے، پر ہوندا اے 70,000۔ ہر بازو دے اندر 70,000 سر ہوندا اے، ہر سر دے اندر 70,000، ہر سر دے اندر 70,000 جناب چہرہ ہوندا اے، ہر چہرے وچ 70,000 زبان ہوندی اے، ہر زبان وچ 70,000 بولی ہوندی اے، جیہڑی رب دی حمد و ثنا کردی اے، اوہدا ثواب پڑھن والے، درود پڑھن والے نوں پہنچدا اے۔ ذرا غور کرو، ایہہ کوئی عام چیز تے نہیں درود شریف۔ پھر بلکہ میرے نبی نے ارشاد فرمایا، جیہڑا ایتھے آ کے پڑھے میں آپ سندا، جیہڑا دور پڑھے، اک فرشتہ کھڑا اے گنبد خضرا وچ، او دسدا اے، ایتھوں سمانے بہہ کے پڑھ۔ جس ویلے درود شریف کوئی وی پڑھدا اے، تسی پڑھدے او، میں پڑھدا۔ کدی اساں کہیا جی، میں کہواں جی، میرا نام جی نصیر احمد اے جی، میں جی چونک والی مسجد چ امام خطیب ہاں جی، میرے ابے دا آہ نام اے جی، میں 119 سمانے جی مرکزی جامع مسجد صدیق اکبر چونک والی دا خطیب ہاں۔ سمانا فیصل آباد ضلعے دے وچ اے، فیصل آباد پاکستان دے وچ اے۔ کدی انج کہیا؟ بولو سہی۔ کوئی بندہ تہاڈے چ ہووے جیہڑا پورا تعارف کراؤن توں بعد فیر پڑھدا ہووے جی، اینا تعارف کراؤن توں بعد فیر کہوے جی، اللہم صل علی محمد یا صلاۃ و سلام علیک یا رسول، کوئی پڑھدا اے؟ بولو تاں سہی یار۔ کدے انج کدے کسے سنیا ہووے، پہلوں بندہ اپنا تعارف کراؤندا اے، فیر درود شریف پڑھدا اے۔ لیکن جو فرشتہ کھڑا اے، او کی کہندا اے؟ سوہنیا، فلاں شہر وچوں، فلاں ملک وچوں، فلانے ناں دا بندہ اے، فلانے دا پتر اے، درود و سلام پڑھدا اے۔ کون کہندا اے؟ جیہڑا فرشتہ اوتھے کھڑا اے۔ سمجھدار لوگ بیٹھے، بڑی توجہ نال بات سمجھنا۔ او جو فرشتہ کھڑا اے، او آقا بن کے کھڑا اے یا غلام بن کے؟ بولو سہی۔ آ درباراں تے اج وی جائیدا اے، جیہڑے اتے کھڑے ہوندے نے، ایدھر ہو جاؤ، ایدھر ہو جاؤ، جیہڑا کوئی تحفہ تبرک لے کے جائیے پھڑ کے دربار شریف، او خادم ہوندے نے یا آقا ہوندے نے؟ خادم ہوندے نے نا۔ دربار شریف تے جیہڑا اتے کھڑا اے، او کی اے؟ خادم اے۔ ایہہ خادم دا مقام اے۔ او جاندا اے، ایہہ پاکستان دا، سوڈان دا، یمن دا، افغانستان دا، بھارت دا، ایہہ مصر دا اے، ایہہ جناب یمن دا اے، ایہہ جناب کیہڑے دنیا دے کیہڑے ملک وچوں، ایہہ خادم اے۔ آپ اندازہ کرو، آقا دا کی مقام ہوئے گا؟ ایہہ تو خادم اے نا، خادم نوں پتہ اے کیہڑا اے، کتھوں اے۔ بلکہ حاجی صاحب تشریف فرما نے آ، عید والے دن وی، عیدوں دوسرے دن ای بیٹھے آ، اسی ایہہ واقعہ سنا رہے سن، بارہا مرتبہ انہاں اگے وی سنایا کہ او ایتھوں گورنمنٹ کالج دا پروفیسر سی، ہن کھڑا اے گنبد خضرا دے اگے، تے عقیدہ اے سی، نبی نوں کی پتہ۔ پہلے کہندے اک حبشی آیا، روضہ رسول دے اگے سلام پیش کرن توں بعد کہندا اے، سوہنیا، جتھے تساں کہیا میں وڈی دھی دا رشتہ کر دتا، ہن چھوٹی دا کی حکم اے؟ حبشی آیا، صرف اوہنے اینی گل کیتی تے ٹر پیا، کھڑا نہیں ہویا۔ او پروفیسر حیران ہو کے کہندا اے، لگدا اے حضوری اے، اینوں کوئی بشارت ہوندی۔ ادب نال کہندا اے، سوہنیا، ایہہ سعادت مینوں وی مل سکدی اے؟ آواز آئی، مل تے سکدی اے، پر مینوں او زندہ مندا اے۔ تیرا عقیدہ ای نہیں زندہ منن والا۔ سرکار نوں زندہ من، درود و سلام پڑھ، جیہڑا نبی۔ ساڈے نا استاد بیان کردے سن، ساڈے نا استاداں دا، میں جنہاں کول حفظ کیتا، انہاں دا کثرت نال خاندان دیوبند مسلک دا سی۔ کثرت دے نال۔ بڑا، جدوں اسی پڑھدے نا، بڑا چھتر چلدا ہوندا سی۔ اسی چھوٹے چھوٹے ساں، بڑا چھتر چلدا سی۔ آہ منڈے میرے نال جاندے رہندے، ہن تاں بہت بزرگ نیں کہ 100 سال توں وی اتوں اوہناں دی عمر ہو گئی، ہن تاں بالکل چارپائی تے ہوندے۔ آہ میرے نال کئی منڈے نیں جیہڑے گئے نیں، مل کے آئے نیں اسی۔ اوہ ہن وی اوہناں دا عقیدہ اوہ بڑا سخت اے، اوہ شروع توں ہی بڑے سخت اے اس معاملے چ۔ خاندان ٹھیک اے، اوہدا خاندان اپنی جگہ تے۔ اوہ کہندے نیں، میں جس وقت پہلی مرتبہ 73 چ حج تے گیا نا، کہندے نیں مہینہ پورا اسی مدینہ، کہندے اودوں بحری جہاز چلدے سن تے مہینہ پورا اسی مدینہ شریف رہے۔ کنا عرصہ جی؟ ہن تاں 40 دن دا سارا حج اے نا، کہندے اودوں 3 3، 4 4، 6 6 مہینے۔ کہندے ساڈا 3 کو 4 مہینے دا حج سی۔ بلکہ آہ سیانے بندے پتہ، اودوں حاجی رمضان شریف چ چلے جاندے ہوندے سن۔ کہندے مہینہ پورا رہیا۔ تے کہندے میری ایہہ روٹین سی کہ میں روضہ انور دے اگے کھڑے ہو جانا۔ تے کہندے نیں میں 15 15 سپارے اکو ٹائم چ کھڑا ہو کے منزل پڑھدا ساں۔ 15 سپارے، کہندے ہتھ بنھ لینا، 15 سپارے کھڑے ہو کے پڑھ کے فیر ہٹنا۔ کئی واری 10 پڑھنے، کئی واری 15۔ کہندے میری روٹین سی۔ کہندے کئی وار میں رات عشاء توں بعد شروع ہونا، سحری تک کھڑیا رہنا گنبد خضرا دے اگے۔ تے کہندے نیں کہ میں جسے مڑ کے آ گیا، تے کہندے ہن میرا کوئی خاندان سی، قبیلہ سی۔ تے کہندے نیں نا، میں جس ویلے آیا تے اوہناں دی تے میری فیر بحث ہون لگی، خاندان جیسا سی آپس چ۔ تے جیہڑا اگے قبیلہ وی سی، اوہ کوئی ان پڑھ نہیں سی، اوہ وی کثرت نال ادھر مولوی سن، مولوی سن۔ کہندے نیں کہ اوہ کہن لگے، یار گل ایہہ آ، اس نوں نا رب ہدایت نہیں دینی ساڈے پورے خاندان چوں۔ ایہہ ویکھو ہن حج وی کر کے آیا تے فیر وی رب ایہنوں ہدایت نہیں پیا دیندا۔ ہن اپنے لوک کہندے نیں، میں سندا، میں چلا گیا۔ میں، گل سنو میری۔ اگے نا کئی واری میرے ذہن چ نا خیال ایہہ آ جاندا اے کہ شاید یار پورا جے خاندان اک پاسے تے میں کلا اک پاسے کھڑا، کتے میں غلط ہی نہ ہوواں۔ کہندے نیں میں حج کر کے آیا، میرا تاں عقیدہ ہی بڑا سخت ہو گیا۔ کہندے اوہ کداں؟ کہندے میں کہیا کہ حدیث پاک اے، جیہڑا مدینہ شریف درود شریف پڑھے نا، سرکار خود سندے۔ تے جیہڑا ایتھوں پڑھے فرشتہ پہنچاوندا اے۔ کہندے نیں میں مدینہ شریف جتھے میں کھڑا ساں، جتھے سرکار تشریف فرما سن، پنج پردے میرے تے سرکار دے درمیان۔ کیہڑا؟ کہندے نیں اک کندھ والا، پہلی کندھ، فیر اگوں تہانوں پتہ دوسری کندھ، فیر کہندے نیں اگے اوہ پردے وغیرہ لگے نیں، تیسرا پردہ، فیر کہندے نیں جو گنبد خضرا شریف دے اندر مزار مبارک اے اوہدا، فیر اگے جو مٹی مبارک اے اوہدا۔ کہندے نیں پنجاں پردیاں توں بعد سرکار تے سی۔ کہندے مینوں ایہہ دسو بئی میں اوتھے لاؤڈ سپیکر چ اعلان کردا ساں یا سپیکر کوئی اندر لگیا سی جیہدے میں درود پڑھدا ساں سرکار تک جاندا؟ کنے سنایا؟ کہندے نیں اللہ نے۔ کہندے میں کہیا تہانوں حیا نہیں پئی ہوندی؟ جیہڑا رب اوتھے پنجاں پردیاں سنا سکدا اے، اوہ ایتھے بہہ کے رب نہیں سنا سکدا؟ کہندے نیں میں تاں اس دن دا عقیدہ ہی جیہڑا رب اوتھے پنجاں پردیاں وچ سرکار تک، سرکار دی حدیث پاک میں خود سندا، سنا رب ہی رہیا اے نا۔ استاد ساڈے فرماندے سن، میرا تاں عقیدہ ہی بڑا سخت ہو گیا کہ جیہڑا رب پنجاں پردیاں سنا سکدا اے، رب ایتھے بہہ کے وی، اوہ اک رب نے شان محبوب دی وکھاؤن لئی فرشتہ کھڑا کیتا ہویا اے۔ اوہ کہندے، استاد فرماندے سن کہ رب نے نا محبوب دی شان وکھاؤن لئی کہ محبوب دا ایہہ مقام اے کہ اوہدے دربار تے دربان وی فرشتے نیں۔ ایہہ صرف محبوب دی شان لئی وکھاڑا کیتے آ۔ باقی جیہڑا رب اوتھے سنا سکدا، رب ایتھے سنا سکدا؟ بولو سہی۔ بلکہ آ توجہ کرو، درود شریف، سبحان اللہ۔ میں اک جگہ تے نا بڑا عرصہ پہلے پڑھیا سی، اگر واقعہ پورا میرے ذہن چ نہ ہووے، کہ درود شریف ایہدے وچ مٹھاس کنی اے۔ سرکار نے اک غزوے توں تشریف لے کے آ رہے سن کہ تشریف لے کے جا رہے سن، لیکن ہے اک اسلامی لشکر سی۔ اک جگہ تے اوہناں پڑاؤ کیتا، سرکار نے فرمایا بئی چلو لنگر شریف کھانا، تے لنگر جو تناول فرما لو۔ صحابہ بہہ گئے۔ صحابہ دے وی عقیدے توں قربان جائیے، روٹی کھان نوں کون نہیں، تلواراں پھڑیاں ہونیاں۔ ہاں جی، اج جیہڑا کہندا اسلام امن دا درس دیندا، اسلام امن دا درس دیندا، اسلام بے غیرتی دا درس نہیں دیندا۔ جسے امن ہووے اودوں امن اے، تے جسے لوڑ پوے، سرکار توں زیادہ امن والا کوئی نہیں۔ سرکار رحمت للعالمین نیں، اگر ایہہ گل ہوندی تے سرکار دیاں اپنیاں تلواراں سن۔ ہاں جی، اسلام نوں بدنام نہ کرو۔ اسلام امن دا پیغام ضرور دیندا، بے غیرتی دا نہیں دیندا کہ تسی مسلماناں نوں ماری جاؤ تے مسلمان بولے ہی نہ۔ کیوں جی؟ امن دا درس اے، امن دا۔ نا، حضرت سیدنا صدیق اکبر، عمر فاروق، عثمان غنی، مولا علی توں وڈا صوفی کوئی نہیں۔ لیکن جے لوڑ پئی تے تلوار لے کے آپ میدان جہاد وچ آئے نیں سرکار خود۔ تو سرکار نا تشریف لے کے آ رہے نیں، صحابہ جسے نا روٹی اگے رکھ رہے نیں تے کھان نوں شے کوئی نہ، سالن، نہ چٹنی، نہ اچار۔ صحابہ کہندے نیں، سوہنیا، کھان نوں کوئی شے نہیں۔ ویکھیا، اک مکھی نہیں ہوندی، شہد دی مکھی، اوہ نا سرکار دے کن کول آ کے نا، تہانوں پتہ ایہدی مکھی دی آواز اے، اڈدی پھردی ہووے تاں آندی اے۔ انقلاب اوہنے نا پورا رولا پایا مکھی نے کن دے کول، بھوں بھوں، انج انج بھجی نٹھی پھرے۔ سرکار نے، صحابہ نے عرض کیتی، سوہنیا، ایہہ کی کہندی اے؟ سرکار نے ارشاد فرمایا، کہندی اے، میرے کولوں برداشت نہیں ہوندا نبی دے غلام خالی روٹی کھان۔ اے مکھی شہد۔ سوہنیا، کی کہندی اے؟ میرے نبی نے فرمایا، کہندی اے، ایتھے قریب اک غار اے، اساں اوتھے ماکھی شہد لایا ہویا اے، ساڈا چھتا لگا ہویا اے، بہت سارا ماکھی اوہدے وچ موجود اے۔ سوہنیا، ساڈے کول برداشت نہیں ہوندا نبی دے غلام خالی روٹی کھان، کسے غلام نوں بھیجو، شہد لے آوے۔ کسے غلام نوں بھیجو۔ جسے عقیدہ ہووے نبی دی غلامی دا، پھر مکھیاں وی آندیاں جے۔ ہاں جی، عقیدہ ہووے صحیح۔ سرکار نے ارشاد فرمایا، کون ہے جیہڑا جائے گا؟ پیارے علی کہندے نیں، سوہنیا، میں جانا۔ پیارے علی گئے، پیارے علی گئے، واقعی شہد موجود ہے۔ انہاں چھتا لایا، لیاندا، سرکار نے سارے صحابہ نوں ونڈ کے دتا۔ سبحان اللہ، سرکار تقسیم کر دتا۔ ہن اوہ نا سارے صحابہ کہنا کھانا کھا رہے نیں، سرکار وی۔ تے ہن مکھی فیر آ گئی، فیر اوہ کن دے کول اوہنے رولا پایا۔ صحابہ پچھیا، سوہنیا، ہن کی کہندی اے؟ میرے نبی نے فرمایا، ایہہ ہن کجھ نہیں کہندی، میں اک سوال کیتا اے، اوہدا جواب دیندی اے، جواب دیندی اے۔ سوہنیا، کیہڑا سوال؟ میں پچھیا اے، ایہہ شہد بڑا مٹھا ہوندا اے، کاہدا بناؤندے ہو؟ کاہدا بناؤندے ہو؟ کہندی اے، سوہنیا، مختلف قسم دے پھلاں دے اسی رس چوس کے آؤنے آں، پھلاں دے، پھلاں دے، ہر چیز دا رس اسی جناب لے کے آؤنے آں، اتھے جمع کردے آں، پھر ایہہ شہد بن جاندا اے۔ میں پچھیا، کجھ رس جناب مٹھے ہوندے نیں، کجھ کوڑے ہوندے نیں، کجھ پھکے ہوندے نیں، کجھ بک بکے ہوندے نیں۔ اج وی تسی ویکھو، پھلاں دے رس کسے دا کوڑا ہوئے گا، کسے دا مٹھا، کسے دا پھکا، کسے دا بک بکا جیہا۔ کئی نے اوہ منہ تے لائیے نا، اندر اینا کڑواہٹ۔ میں پچھیا، ہر قسم دا رس ہوندا اے، شہد کیویں مٹھا ہو جاندا اے؟ سنو مسلمانو، ایمان تازہ کرو۔ کہندی اے، سوہنیا، تہاڈی گل مبارک ٹھیک اے، پر جدوں اسی رس چوسدے آں کسے وی چیز دا، اتوں ٹر کے اپنے چھتے تک آؤن تے ساڈا عمل کی ہوندا اے؟ سوہنیا، تیری ذات تے درود پڑھدے آں۔ اللہ کریم انہاں رساں وچ مٹھاس بو پیدا کر دیندا اے۔ کوئی پھکا ہووے تاں، بک بکا ہووے تاں، کڑوا ہووے تاں، مٹھا ہووے تاں، اللہ کریم تہاڈی ذات تے درود و سلام دا صدقہ، اللہ کریم اس شہد دے اندر اینی مٹھاس پیدا کر دیندا اے۔ پھر لوگ اوہدیاں مثالاں دیندے نیں، فلانا مٹھا اے تے شہد دی طرح مٹھا اے۔ گلشن کہندا اے، میرا دل آہندا اے اوئے ہر ویلے میرے ہتھ وچ قلم دوات ہووے، لکھاں صفتاں پاک رسول دیاں، بھاویں دن تے بھاویں رات۔ لکھاں جدوں میں نعت محمد دی، اتوں نمی نمی برسات ہووے، گلشن دا آخری دم ہووے، منہ پڑھدا درود و سلام ہووے۔ بلکہ آ سنو، میرے نبی گھروں باہر تشریف لے کے آئے۔ مختلف راوی نیں، مختلف راوی نیں۔ اس حدیث پاک دے، بلکہ اس دے نال ملدی جی کہ حضرت عمر فاروق وی روایت کردے نیں، میں بیان کردا۔ سرکار باہر آئے، میرے نبی مسکرا رہے نیں، میرے نبی ہس رہے نیں، میرے نبی جناب بڑی خوشی دا اظہار کر رہے نیں۔ غلام ہتھ جوڑ کے کہندے نیں، والضحیٰ دے چہرے والیا، واللیل دیاں پیاریاں زلفاں والیا، الم نشرح دی پیاری چھاتی والیا، مزمل تے مدثر دیاں بکلاں مارن والیا، محبوبا رب دیا، خیر اے، اج اینے خوش کیوں؟ میرے نبی نے ارشاد فرمایا، خوش کیوں نہ ہوواں؟ ہنے جبریل آئے نیں، آ کے کہہ گئے نیں، سوہنیا، جیہڑا تیری ذات تے اک واری درود و سلام پڑھے، اللہ کریم 10 رحمتاں نازل فرمائے گا، 10 گناہ معاف ہو جان گے، 10 درجے بلند ہو جان گے۔ سرکار نے فرمایا، میں ہساں کیوں نہ؟ بلکہ حضرت عمر فاروق دی اک روایت، حضرت عمر فاروق اک ہور وی راوی نیں، کہندے نیں، سرکار باہر جان لگے، غلام کول کوئی نہیں، سرکار چل پئے، انیاں تک میں آیا، مینوں گھروں پتہ لگا سرکار کتے باہر تشریف لے گئے نیں، غلام نال کوئی نہیں، سرکار کلے ای چلے گئے نیں۔ چار چفیرے تہانوں پتہ دشمناں دے گھیرے ہوندے سن۔ حضرت عمر فاروق کہندے نیں، میں جتی لاہ کے دوڑ پیا، میں کہیا میرے نبی کلے ہو گئے۔ عمر فاروق کہندے نیں، میں دوڑدا گیا، میں دوڑدا گیا، میں ویکھیا اک ندی کنارہ اے، ایہہ سرکار اک پانی اے، سرکار دے کنارے سر سجدے وچ رکھیا ہویا اے۔ میں پہلے بولن لگا، پھر میرے دل وچ خیال آیا، عمر فاروق کہندے نیں، دل وچ خیال آیا کتے بے ادبی نہ ہو جائے۔ سرکار دا سر سجدے وچ، سرکار نے سجدیوں سر چکیا۔ عمر، کیویں آئے ہو؟ سوہنیا، مینوں پتہ لگا تسی کلے باہر آ گئے ہو، میں دوڑدا ہویا آیا، میرے آقا نوں کوئی تکلیف نہ ہووے۔ میں آیا، تہاڈا سر سجدے دے اندر اے۔ میں پہلے آواز مارن لگا، پھر خیال آیا کوئی بے ادبی نہ ہو جاوے۔ سوہنیا، میں نہیں بولیا، سوہنیا، میں نہیں بولیا۔ میرے نبی مسکرا کے فرمایا، عمر، چنگا کیتا ای، عمر، چنگا کیتا ای، میں نہیں بلایا۔ سوہنیا، کیوں، خیر اے؟ فرمایا، عمر، پتہ ای میں سجدے وچ سر کیوں رکھیا ہویا؟ سوہنیا، یا رب جاندا اے، یا رب دا رسول جاندا اے، تساں سر سجدے وچ کیوں رکھیا ہویا؟ سرکار نے ارشاد فرمایا، عمر، ایہہ میں سر سجدے وچ شکر دی وجہ توں رکھیا ہویا سی، شکرانے دی وجہ توں۔ سوہنیا، خیر اے، کیوں سر سجدے وچ رکھیا ہویا جے؟ سرکار نے ارشاد فرمایا، جبریل آئے نیں، آ کے کہندے نیں، سوہنیا، جیہڑا تیری ذات تے درود و سلام پڑھے، رب کہندا اے، میں نگاہ رحمت دے نال ویکھدا واں۔ جسے جبریل پیغام لے کے آئے، میں سر سجدے وچ رکھ لیا۔ آ غور کرو، جیہڑی پہلے روایت بیان کیتی، سرکار نے ارشاد فرمایا، 10 رحمتاں، 10 گناہ معاف، 10 درجے بلند۔ اج کوئی منے نہ منے، اوہدی مرضی دی گل اے۔ کتاب میرے کول موجود پئی، وکھاؤنا میرا کم اے، مناؤنا میرا کم نہیں۔ دیوبندیاں دی بہت بڑی کتاب جیہڑی اج وی میرے کول موجود پئی، علامہ اشرف علی تھانوی اس حدیث دی شرح کردے ہویاں کی لکھدا اے؟ اج کوئی منے نہ منے، علامہ تھانوی لکھدا اے، لوکو، میرے نبی فرمایا، جیہڑا اک واری درود پڑھے، 10 نیکیاں ملن گیاں، 10 گناہ معاف ہون گے، 10 درجے بلند ہون گے۔ علامہ تھانوی کہندا اے، میرا عقیدہ اے جے، جیہڑا نبی دی گستاخی کرے، اوہدے تے وی لعنت اک نہیں، 10 وسدیاں جے۔ اک لعنت نہیں کہندا، تھانوی کہندا، میرا عقیدہ اس حدیث توں بعد ایہہ ہے کہ لعنتاں وی 10 ہوندیاں۔ پچھیا گیا، تھانوی جی، تھانوی صاحب، اس حدیث پاک دی شرح پیا بیان کردا، کتاب میرے کول موجود پئی۔ اج ہر جتنے وی دیوبند مسلک دے تبلیغی جماعتاں نیں، سارے کتاب لے کے چلدے نیں۔ پچھیا گیا، دلیل دیو، دلیل دیو، 10 لعنتاں کیویں؟ 10 لعنتاں کیویں؟ علامہ تھانوی نے قرآن پڑھیا۔ 29واں سپارہ، سورۃ قلم پڑھی، ولا تطع کل حلاف مہین۔ ہماز مشاء بنمیم مناع للخیر معتد اثیم عتل بعد ذلک زنیم ان کان ذا مال وبنین۔ تھانوی کہندا اے، لوکو، قرآن دا فیصلہ جے، جیہڑا نبی دا بے ادب ہووے، اس تے 10 لعنتاں۔ تھانوی کہندا اے، سورۃ قلم پڑھو۔ ہیں؟ ولید بن مغیرہ آیا نا، ایہہ حدیث پاک، قرآن دی جو آیت نازل کیوں ہوئی، سنو۔ ولید بن مغیرہ آیا، اوہنے سرکار دی شان چوں بے ادبی کیتی۔ قرآن نے کہیا، ولا تطع کل حلاف مہین۔ اوہدی کیہڑی گل سننی جیہڑا قسماں چکدا رہندا اے؟ ہر ویلے قسماں چکنا نا، جھوٹے بندے دا کم ہوندا اے۔ قرآن دے لفظ، ہماز مشاء بنمیم، جیہڑے طعنے دیندا اے، ایدھر دی گل اودھر تے اودھر دی اودھر لیندا پھردا اے۔ قرآن دے لفظ نیں، مناع للخیر معتد اثیم، جیہڑا بھلائی دے کماں توں روکدا اے تے برائی والے پاسے کہندا اے، آؤ، آؤ، آؤ۔ آخر تے قرآن نے اک فیصلہ کیتا، عتل بعد ذلک زنیم، جیہڑا حرام دا اے۔ دسو رب، اسی کنے کنے گناہ کردے آں؟ بولو سہی، کنے گناہ کردے آں، لیکن رب پردے پاؤندا یا نہیں؟ اس گل تے رب ول توجہ کر۔ عتل بعد ذلک زنیم۔ رب آکھیا اپنے پیو دے نہیں، حرام دا۔ قرآن دا لفظی ترجمہ اے جو میں بیان پیا، سورۃ قلم، 29واں سپارہ، جد دل جا کے ویکھے۔ سورۃ قلم دوسری، پہلی سورۃ ملک اے، دوسری سورۃ قلم اے۔ سورۃ قلم دا پہلا رکوع، رب آکھیا ایہہ حرام دا اے۔ ولید بن مغیرہ نے جس ویلے آیت آئی نا نازل ہوئی، چکی تلوار، ماں دے جا کے دھون تے رکھ کے کہیا، اوہناں کہیا، گل سن میری، باقی نبی جتنے عیب کران سارے میرے، میں زانی وی ہاں، میں شرابی وی ہاں، میں قسماں وی چکدا، میں سارے جتنے عیب نیں، ایہہ گل جیہڑی کیتی اس نا، ایہہ دس۔ سچی دسیں، میں دھون لاہ دینی اے۔ ماں نے کہیا، ولید، جو رب دا نبی کہندا اے، سچ کہندا اے۔ کہیا، اوہ کیویں؟ کہیا، تیرا پیو نامرد سی۔ میں کہیا، جائیداد شریکاں لے جانی، میں شہروں باہر گئی، اک چرواہا ملیا، میں اوہدے نال زنا کیتا، توں زنا دی پیداوار ایں۔ ذرا غور کرو، علامہ تھانوی کہندا، میرا عقیدہ اے کہ سرکار دی گستاخی کریں گا تے 10 لعنتاں نازل ہون گیاں، اک ادھی وی نہیں، 10۔ تے جے درود پڑھیں گا تے 10 رحمتاں ملن گیاں۔ جے درود پڑھیں گا تے 10، بولو بولو، 10۔ تے جے گستاخی کریں گا تے کی ہوئے گا؟ جے گستاخی کریں گا تے کی ہوئے گا؟ 10 لعنتاں ہون گیاں۔ تے جے سرکار تے درود و سلام پڑھیں گا تے پھر 10 رحمتاں ملن گیاں۔ اور یاد رکھو، ایہہ جو درود شریف اے نا، ایہہ کوئی معمولی چیز نہیں اے۔ درود شریف سرکار دی ذات چوں پڑھے سہی۔ بلکہ سنو، اک واقعہ نا میں پڑھیا سی بہت عرصہ پہلے، پھر میں اس نوں بھل گیا۔ ایہہ واقعہ کس طرح سی؟ اج نا کتاب دا مطالعہ کردیاں کردیاں یکدم میرے سامنے واقعہ آیا۔ مینوں بڑا پسند سی واقعہ، بہت پسند سی واقعہ، لیکن میں بھل گیا ساں بہت عرصہ پہلے۔ کئی دفعہ اس طرح ہوندا، مطالعہ کردے اک چیز ذہن چ لنگھ جاندی، حوالہ نہ لگے ہوئے بھل جائیدا اے۔ کہندے نیں کہ بلخ شہر دے اندر اک سوداگر سی، اوہدے دو پتر سن۔ درود شریف دی فضیلت سنو، بس اینے تک ٹائم جو ہے اختتام دے اوپر چلیا جائے گا۔ دو دے پتر سن، بہت بڑی دولت دا مالک سی سوداگر۔ سوداگر دنیا توں چلا گیا، بھرا وکھرے ہون لگ پئے۔ تہانوں پتہ اے لا آدم توں چلدی آئی، بھرا وکھرے ہوندے نیں۔ سارا مال ونڈیا گیا۔ اس سوداگر دے کول تن وال مبارک ایسے سن جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سن۔ تن وال مبارک، تن۔ اچھا، ہن اوہ کہن لگے، سارا سامان تاں ونڈیا گیا، جائیداد ادھو ادھ ہو گئی، ایہدا کی کریے؟ وڈا کہن لگا، اک تیرا، اک میرا۔ تن وال، اک وال تیرا، اک میرا، تے جیہڑا تیجا اے نا، اوہنوں وچوں ادھو ادھ کر لینے آں۔ چھوٹا محبت دے نال بھریا سی۔ اوہنے کہیا، نا بھرا، ایہہ سرکار دا وال اسی ہن توڑاں گے؟ محبت ویکھ، بحث ودھی نا۔ وڈا کہندا اے، ایہہ وی توں رکھ لے، ایہدے حصے مینوں کجھ نہ کجھ جائیداد ودھ دے دے۔ اوہنے کہیا، جیہڑی دل ای لے لے۔ اوہنے کہیا، بھئی اس طرح کر، تنے یار توں لے لے تے جائیداد ساری مینوں دے دے۔ اوہنے کہیا، چل ٹھیک آ۔ سر پر رکھنے کو جو مل جائے نعلین پاک رسول، تو کیوں نہ کہیں کہ تاجدار ہم بھی ہیں۔ جنہوں نعلین پاک مل جائے اوہ تاجدار اے، تے جنہوں وال مبارک مل جان۔ ہن اوہنے کی کرنا کی، اوہدا طریقہ کار کی؟ دنے اپنی محنت مزدوری کرنی، رات سامنے وال مبارک رکھنے تے درود و سلام شروع کرنا۔ اوہ درود شریف دی برکت، وال مبارک دی برکت، اوہ دن بدن نا انج کہہ لو ہلارا ای آندا گیا، کم کاروبار ودھدا گیا۔ اوہ جنہے ساری دولت صحیح سی نا، اوہ غریبی والے پاسے جان لگ گیا، حتیٰ کہ اوہ کنگال ہو گیا، ایہہ امیر ہو گیا۔ لیکن ایہدا معمول ای رات روزانہ درود و سلام پڑھنا۔ آخرکار اوہ وقت وی آ گیا۔ اوہ وقت آیا جنہوں سن یاد تو نہیں، لیکن آؤنا ضرور اے۔ عزرائیل آیا۔ اوہ دنیا توں چلا گیا۔ چھوٹا جیہدے کول وال مبارک سن، تبرکات۔ جسے دنیا توں گیا، اک اللہ والے نوں میرے نبی دی زیارت ہوئی۔ سرکار نے ارشاد فرمایا، جا کے لوکاں نوں کہہ، جا کے لوکاں وچ اعلان کر، جنہوں کوئی حاجت ہووے، جنہوں کوئی دکھ ہووے، جنہوں کوئی مصیبت ہووے، جنہوں کوئی پریشانی ہووے، اس میرے غلام دے مزار تے آ جان، اللہ پوریاں کر دیوے۔ اس میرے غلام دے آ جان۔ ایتھے آ کے دعاواں منگن، اللہ کریم پوریاں کرے گا۔ اللہ کریم پوریاں کرے گا۔ ذرا غور کرو۔ اور لکھن والا لکھدے نیں کہ اس دے مزار دے اوپر پھر اتنی دنیا، جنہوں کوئی دکھ ہونا، کوئی مصیبت ہونی، اوہنے اوتھے آ جانا۔ ایہہ ہے جے درود و سلام پڑھن والا۔ درود و سلام پڑھن والا۔ بلکہ اک نا میں بزرگاں دا واقعہ پیا پڑھدا ساں۔ ایہہ جیہڑے نا ہن تے اللہ تعالیٰ انہاں نوں صحت تندرستی دیوے، آل سعود نوں، انہاں ہر شے دی تباہی پھیر دتی، ہر شے دی تباہی پھیر دتی۔ ایہہ جتنا ترک آ، ہن تاں ارطغرل لگدا اے، میں تاں تہانوں اگے وی گزارش کیتی، میں وچوں دوست احباب سناؤندے نیں واقعہ۔ ارطغرل، ایہہ خلافت عثمانیہ تہانوں پتہ اے نا، ارطغرل دے بیٹے توں شروع ہوئی۔ تسی کدی انہاں دے خلافت عثمانیہ دے بادشاہاں دی زندگی پڑھو، عجیب و غریب زندگی۔ اک بندہ، اوہنے بارگاہ رسالت چ درود و سلام پڑھنا تے 3000 روپے اوہدے تے قرض سی۔ بڑا پیارا واقعہ، ٹائم تو ہو گیا، گھنٹی وج گئی، لیکن سنو۔ جسے 3000 اوہدے تے قرض سی، قاضی دی عدالت وچ کیس چلا گیا۔ جسے کیس گیا تے قاضی نے کہیا بھئی یار، 1 مہینے the time, 1 مہینے the time اے، اگر دے دیویں تے ٹھیک اے، نہیں تے تینوں سزا دیاں گے۔ اوہنے کہیا ٹھیک اے۔ 26 دن گزر گئے تے اوہنے پہلے وی پڑھدا سی، پھر انہاں دناں زیادہ درود و سلام۔ 26واں دن اے، سرکار دی زیارت ہوئی۔ سرکار نے فرمایا، عیسیٰ بن وزیر دے کول جا تے جا کے اوہنوں کہیں کہ 3000 روپے جو ہے نا، اوہ دے دے۔ اکھ کھل گئی، خواب دا واقعہ سی، سوچ اس چ پے گیا بھئی جا کے میں اوہنوں کہواں وی سہی، تو اوہ کہے گا توں جھوٹ پیا ماردا ایں۔ دوجی رات پھر اوہی سرکار دی زیارت ہوئی، سرکار نے ارشاد فرمایا، بھئی گیا نہیں؟ سوہنیا، میں تہاڈا حکم سر متھے، میں جان نوں تیار ہاں، لیکن اوہ میرے کول نشانی منگے گا، بھئی توں نشانی دے۔ سرکار نے ارشاد فرمایا، جا کے کہہ دیویں، توں روزانہ میری ذات تے 500 مرتبہ فجر دی نماز پڑھ کے درود و سلام پڑھدا ایں، کل کیوں نہیں پڑھیا؟ جسے گیا تے اوہ جیہڑا سی نا عیسیٰ بن وزیر، رون لگ گیا۔ روندیاں روندیاں اوہنے 3000 پہلا دتا، اوہنے کہیا جو حکم اے۔ اوہ آہ 3000 تینوں میرے ولوں محبت تحفہ، توں میرے ول سرکار دا پیغام۔ 3000 دینار، اج وی اوہ 3000 دینار دا اس دور چ حساب لو، بہت بڑی رقم ہے۔ تے 3000 اوہنے دینار اوہنوں دتا، اوہنے کہیا، آ لے، ایہدے نال توں کاروبار شروع کریں تاکہ تیرے دوبارہ قرض نہ چڑھے۔ ہاں، تینوں کوئی اگر فیر وی مسئلہ ہووے تے توں مینوں دسیں۔ ہن قاضی دی عدالت لگی ہوئی، جس ویلے گئے نا، اوہنے 3000 دینار کڈھ کے اگے رکھیا۔ قاضی کہندا ہے بئی توں تاں کہندا سی میں بڑا غریب آدمی ہاں، تے تیرے کول 3000 کتھوں آیا؟ اوہنے سارا خواب بیان کیتا۔ جسے خواب بیان کیتا نا، قاضی نا کرسی چھڈ کے اٹھ کے کھلو گیا۔ کھلو کہندا ہے، اوہ جنہے قرضہ لینا سی، اوہنے، گل سن میری، قرضہ ایہہ نہیں دے گا، میں دیاں گا۔ قاضی کہندا، قرضہ میں دیاں گا، ایہہ سرکار دا حکم آ گیا تے قرضہ میں دیاں گا، کیونکہ اوہ عیسیٰ بن وزیر سارا ثواب لے جائے، ایہہ کیویں ہو سکدا؟ قرضہ میں دیاں گا۔ اوہ جس ویلے نا قاضی نے ایہہ گل کیتی نا، جنہے قرضہ لینا سی، اوہ کہن لگا، قاضی جی، میں لینا ہی نہیں۔ تسی سارے جنہاں دے ہے ہی نہیں پیسے، تسی کہندے ہو پیسے تے میرے نیں، میں لینے ہی نہیں۔ لیکن قاضی کہن لگا، کیونکہ میں کہہ چکیا، لہذا میں 3000 تینوں دیاں گا۔ کہندے نیں اس دور دے وچ اوہدے کول 12,000 دینار آیا۔ صرف آیا کیوں؟ سرکار تے درود و سلام پڑھن دی وجہ توں۔ اج وی علماء، بلکہ میں ہنے نا تھوڑی دیر پہلے تھانوی صاحب دا پڑھدا، انہاں کہیا کہ اج وی جس بندے تے دکھ مصیبت آ جائے یا جیہڑا بندہ چاہندا ہے کہ زندگی وچ سکون رہوے، زندگی وچ سکون رہوے، آ پریشانیاں توں بندہ باہر نکلے، اوہ اج وی درود و سلام پڑھے، اللہ تعالیٰ پریشانیاں جو نیں دور فرما دے گا۔